سامنے باپ دا سر نظر آ رہا ہے، آل محمد دا قافلہ چلے آئے، سید زادیاں دیاں سواریاں چلیاں نے تے شاعر کی آندا ہے ٹور پیاں نے کربل تو اچ تھیاں حضور دیاں او بیٹیاں جنہاں نو لے کے میرا امام کربلا آیا ہے، جنہاں نو لے کے امام نے کربلا دی دھرتی نو آباد کیتا ہے تے شاعر لکھدا ہے پیا ٹر پیاں نے کربل تو اج دیاں حضور دیاں واللیل دیاں زلفاں واللیل دیاں زلفاں کھل گئیاں حضور دیاں جدو میرے امام دیاں سید زادیاں جدو سیدہ نو قید کیتا ہے مدینے میرے نبی تڑپے نے حضرت عبداللہ ابن عباس میرے نبی دے چاچے دے پتر نے آپ نے اس بات رو نقل فرمایا ہے آپ اندر میں رات نو ستا ماں خواب اندر حضور دی زیارت ہوئی ہے میرے نبی دیاں زلفاں کھلیاں ہوئیاں نے حضور دے چہرے مبارک تے گرد پئی ہوئی ہے میں عرضی کرنا سونا زلفاں بھی کھلیاں نے آپ دے جناب والی داڑھی مبارک تے بھی گرد پئی ہوئی ہے مٹی پئی ہوئی ہے گھٹا پیا ہویا ہے حضرت عبداللہ ابن عباس نبی دے چاچے دے پتر نے حضرت عباس دے بیٹے نے آپ فرماندے نے حضور نے فرمایا عبداللہ میں کربلا دی دھرتی تو واپس آ رہا ہوں اس لئے تے شاعران دے واللیل دیاں زلفاں کھل گئیاں حضور دیاں ہن آل محمد دا قافلہ چلے آئے امام زین العابدین نے سارے لاشیاں دے کولو گزر کیتا ہے سیدہ زینب گزریاں نے جدو ویران دے لاشے تے نظر پئی ہے سید زادی نے حسین دے لاشے نو مخاطب فرمائے مخاطب فرما کے فرما دیا نے ویرا تیرا امتحان مک گیا ہے زینب دا امتحان شروع ہو گیا ہے سیدہ زینب دی سواری گزری ہے ام رباب دی سواری گزری ہے حسین پاک دا لاشا موجود ہے سیدہ شہر بانو دی سواری گزری ہے یہ دو سارے سیدہ دیاں سواریاں گزریاں نے آخری سواری گندے تے حسین دی 6 سال دی بیٹی موجود ہے اللہ نے جنہاں نو دھیاں عطا فرمایا نے ذرا سیدہ دے غم نو محسوس کرے آجے 6 سالاں دی سید زادی ہے او سکینہ جڑے باپ دے سینے تے سون والی ہے جنوں باپ دے سینے تو بغیر نیندر نہیں آندی اے لوگوں دھیاں باپ نال بڑا پیار کر دیاں نے جدو باپ ویڑے تو باہر جاندے نے دھیاں بابل دا انتظار کر دیاں نے ابو کدو آئے گا اگر رات دیر ہو جائے پتر سو جاندے نے پتر یاراں تے بیلیاں نال پھر دے نے دھیاں اڈیک دیاں نے نالے دعاواں کر دیاں نے مولا میرے ابو نو دیر ہو گئی شالا میرے ابے دی خیر ہووے میرا بابل ویڑے آ جائے پتر سوندے نے دھیاں اڈیک دیاں نے بیٹیاں آلیو تواڈیاں تے میریاں بیٹیاں دا عالم وے باپ نال اینا پیار کر دیاں نے لیکن ایک باپ دا نام حسین بیٹی دا نام سیدہ سکینہ ہے اپنے باپ نال اینا پیار کر دیاں نے کہ باپ
سینے تو بغیر نیندر نہیں آندی جدوں سیدہ سکینہ دی سواری میرے امام دے لاشیں دے کول آئیے سیدہ زینب نے امام زین العابدین نو آواز دیتی ہے زین العابدین وے میرا بیمار پترا اپنے قافلے نو روک لے سکینہ نے باپ دے لاشے تے چھلانگ لگا دیتی ہے سیدہ سکینہ سواری تو تھلے آ گیاں نے گرامی قدر احباب توجہ فرمایا جے سیدہ دا قافلہ رکیا ہے یزیدی لائنہ نے جمیں حسین دے لاشے تو سیدہ نو جدا کیتا ہے تے شاعران دے ٹر پیاں نے کربل تو اج تھیاں حضور دیاں کیویں غمگین کر کے سید زادیاں نو چلایا گیا ہے کیویں سکینہ نو باپ دے لاشے تو جدا کیتا گیا ہے کیویں سیدہ سکینہ چلیاں نے سید زادیاں ٹریاں نے ٹر پیاں نے کربل تو اج تھیاں حضور دیاں مسلمانوں توجہ کرو لڑائیاں تے جھگڑے اپنی جگہ تے ہوندے نے ساڈی دنیا دا رواج ہے کسے دی عزت دا سوال ہوے اسی اپنیاں بیٹیاں تے بہناں دیاں گلاں ڈیریاں وچ نہیں کردے کوئی بھی عزت دار ویر عزت دار باپ عزت دار پتر ماما دیاں گلاں چوکا اندر نہیں کردے کدی بھی بیٹیاں تے بہناں نو قید کر کے نال نہیں لے کے جاندے سیدہ دے صبر تو صدقے جاواں کلا بیمار نال سید زادیاں نے کربلا وچوں ٹرے نے ٹر پیاں نے کربل تو اج تھیاں حضور دیاں ایک ہول مثال دینا چاہنا دھیاں نو ٹورن دے بھی انداز ہوندے نے جنہ اپنیاں بیٹیاں دیاں شادیاں کیتیاں نے او باپ جان دے نے او ویر جان دے نے جدوں دھیاں نو کرو رخصت کیتا جاندا ہے ماواں بھی سینے لاندیاں نے ویر بھی سینے لاندے نے باپ بھی سینے لاندا ہے بیٹیاں دے سراں تے ہاتھ رکھے جاندے نے جدوں دھیاں نو کرو ٹوریا جاندا ہے دھیاں نو بڑے نازاں نال ٹوریا جاندا ہے لیکن آل محمد دیاں سید زادیاں جیڑیاں کربلا وچوں قید ہو کے چلیاں نے ٹر پیاں نے کربل تو اج تھیاں حضور دیاں واللیل دیاں زلفاں کھل گئیاں حضور دیاں آل محمد دا قافلہ چلیا ہے داتا علی سرکار نے فرمایا 46 شہر گزرے نے کدی کوفہ وچوں کدی دمشق وچوں کدی مصر وچوں بڑے بڑے شہراں وچوں سید زادیاں دے قافلے نو پھرا کے یزید دے دربار وچ لے جایا گیا ہے لیکن جدوں کوفہ دا بازار آیا ہے ابن زیاد دے کول میرے امام دا سر ایک تشت وچ پیش کیتا گیا ہے ایک تھال وچ پیش کیتا گیا ہے ہن جدوں ابن زیاد لائن تشت وچ میرے امام دا سارے بازار وچ سید زادیاں نے ابن زیاد دے ہاتھ اندر چھڑی ہے کتاب اندر جملے موجود نے تاریخ اس بات دی گواہ ہے ابن زیاد لائن دے ہاتھ وچ چھڑی ہے میرے حسین دے ہونٹاں تے ماردا ہے میرے نبی دا ایک وڈیرا جہا صحابی ہے رسول اللہ دا بزرگ صحابی ہے وڈیرا صحابی ہے بول کے آندا لینا
حسین دے لباں تے چھڑی نہ مار میں اپنے نبی نو حسین دے لب چمدیاں ویکھیا اے حسین دے لب اوے ظالماں لب نے جنہاں نو میرا نبی چمدا رہیا ہے او جنہاں دے بوسے میرا نبی لیندا رہیا ہے مسلمانوں آل محمد دے قافلے دی رات کوفہ دے اندر گزری ہے دن ہویا میں ذرا جلدی دے نال بات نو اگے لے کے جا رہے ہیں سیداں دا قافلہ چلدا جا رہا ہے جمعرات دا دن عصر دی نماز تو بعد آل محمد دا قافلہ شام دے دربار اندر پہنچے ہیں تو شام دے دربار اندر پہنچے ہیں نا یزید اپنے تخت تو اٹھ چکے ہیں یزید تک پیغام پہنچایا گیا کہ قیدی آگن بعض لوگوں نے یہ تو ویکھیا نا کہ قیدی آگن اور جدو بھی قیدیاں دا پتہ لگے انہاں نال تعاون کریا کرو قیدیاں نو کھلایا تے پلایا کرو صدقہ و خیرات کریا کرو لوگاں نے کی کیتا کوئی کھانے لے کے آ رہے ہے کوئی کھجوراں لے کے آ رہے ہے کوئی شربت لے کے آ رہے ہے تے سیدہ زینب پاک فرما دیا نے اے لوگوں اسی صدقہ کھان والے نہیں جے اسی تے صدقہ دین والے اے تواڈیاں کھجوراں اے تواڈے شربت تواڈا پانی اسی نہیں پیواں گے کیونکہ اسی رسول اللہ دی آلہ ساڈے نانے نے سانو صدقہ دین دا درس دتا ہے صدقہ کھان دا درس نہیں دتا کرامی قدر آباب شام دا ویلا ہو گیا ہے محل ایک بی بی ہے ایک خاتون ہے ایک پردہ دار عورت ہے شام دے بازاراں وچ رولا پیا ہے قیدی آ گئے نے قیدیاں دے نال پردے دار خاتوناں نے جدوں کوٹھے تے چڑھ کے بی بی نے نظر ماری ہے کہ جننے بھی لوگ کھجورا لے کے آ رہے نے ایک قیدی منع کیتی جا رہے نے کوئی کھجور نہیں کھاندے کوئی پانی نہیں پیندے کوئی شربت نہیں پیندے بی بی نے چھت چھڈیا ہے تھلے آئی ہے سیدہ زینب پاک دے سامنے آئی ہے تے آ کے آندی تسی کون ہو کتھوں آئے ہو سیدہ زینب فرما دیا نے بی بی اسی مدینے دے سیدہ اسی مدینے دے سیدہ جنے کربلا تو ٹرے شام اندر آئے بڑے بڑے شہراں وچوں گزر دے آئے بڑے بڑے بازاراں وچوں گزر دے آئے بی بی دیاں اکھاں وچوں اتھرو آئے بول کے آندی ہے بی بی سیدہ زینب نو جاننی ہے سیدہ زینب نو جاننی ہے سیدہ زینب پاک فرما دیا نے بی بی تو زینب دا کیویں پوچھنی ہے تو سیدہ زینب دے نام تو کیویں واقف ہے بی بی بول کے آندی ہے جدوں میں مدینہ چھڈ کے آئی میرے سید بڑے وسدے رہے نے میرے سید بڑے آباد رہے نے سیدہ فاطمہ دی بیٹی سیدہ زینب کول میں قرآن پڑھ دی رہی میں انہاں دے ویڑے دیاں صفائیاں کر دی رہی میں اس ویڑے اندر قرآن سکھ دی رہی سیدہ زینب مینوں قرآن پڑھا دیاں رہیاں نے علی دی بیٹی پڑھ دے اندر سیدہ زینب فرما دیاں نے بی بی جیڑی زینب دی گل تو پئی کرنی ہے جیڑی بی بی دی گل تو پئی کرنی ہے او سیدہ زینب تیرے سامنے موجود ہے جیڑے وسدے سیدہ دی گل تو کرنی ہے او سید بے آباد ہو گئے نے مدینہ چھڈیا ہے لاشے گر گئے نے حسین قربان ہو گئے نے قاسم قربان ہو گئے نے بی بی میرا غازی
قربان ہو گیا ہے بی بی دیاں چیخاں نکلیاں نے سیدہ دی خدمت اندر عرض کر دیا نے پاک بی بی میرے لائق حکم تے دسو سیدہ فرما دیا نے نہیں اسی آل رسولہ اولاد بطولہ اسی تلی نہیں کراؤ گے اسی صبر نال چلا صبر دا دامن نہیں چھوڑا گے بات لمبی ہو رہی ہے جدو دن چڑھے آئے رات گزری ہے ساری رات شام دیاں گلیاں دے اندر نبی دیاں بیٹیاں کھڑیاں رہیاں نے ساری رات شام دے بازار اندر علی دیاں بیٹیاں کھڑیاں رہیاں نے درد والا جملے سنیا جے ساری رات سید زادیاں نے شام دے بازار اندر گزاری ہے جدو سویر دا بیلا ہویا یزید دا دربار لگ گئے لانتی تے لعین دا دربار لگا ہے کتاباں وچ آندا یزیدیاں نے شراباں پیتیاں ہویاں نے نشے دے اندر گم نے شراباں پیتیاں ہویاں نے کشف المجوب کتاب پڑھ رہے ہیں تسی اپنی اکھاں نال ترجمہ کر سکدے ہو یزیدیاں نے شراباں پیتیاں ہویاں نے جدوں میرے اماماں دا قافلہ آل محمد دا قافلہ یزید دے دربار وچ پیش کیتا گیا ہے یزید دی نظر سیدہ سکینہ تے پئی ہے یزید بول کے آندا اے لڑکی کون ہے سیدہ نہیں بولیاں دوجی باری یزید پھر پوچھدا اے لڑکی کون ہے سیدہ نہیں بولیاں تریگی باری چھڑک دے کے اچھا بول کے آندا ہے دس کون ہے علی دی پوتری اے میرے نبی دی دوتری حسین دی لخت جگر بولی نہیں اس ویر ول نسی ہے جندے بازواں وچ بھی کڑیاں پیاں ہویاں نے پیراں وچ بیڑے پے ہوئے نے گلے اندر زنجیراں پیاں ہویاں نے قیدی بنا کے کھڑا کیتا گیا ہے ویر دے سینے نال لگیاں نے میرے امام بول کے فرماندے نے ظالماں اے عام نہیں اے علی دی پوتری نبی دی دوتری حسین دی لخت جگر جڑی کربلا تو روندی شام آئی ہے آنسو بہاندی آئی ہے ویران دے لاشیاں نو یاد کر دی آئی ہے بابے دے لاشے نو یاد کر دی آئی ہے اونا وقتاں دا رواج سی جدوں قیدی آوندے سن نا انہاں نو تقسیم کیتا جاندا سی قیدی ونڈ لے جاندے سن ایک یزید لانتی یزید دا بیلی دربار وچ کھلوتا ہے آندا یزید تو غلام تقسیم تے کرنے میں بھی تیرے کولوں کچھ منگنا چاہنا یزید لائن آندا بول کی منگنا ہے آندا ہے جڑی چھوٹی کی سکینہ ہے نا کہ مینوں دے دے یزید آندا ہے کی کرے گا آندا میرے گھر نوکر کوئی نہیں میں نوکرانی بنا کے رکھاں گا جدوں اس لائن دی زبان تے نوکرانی دا نام آیا ہے سیدہ زینب فرماندیاں نے ظالمہ اپنی زبان روک لے اے کوئی نوکر نہیں کائنات دے سردار حسین دی بیٹی ہے اے نوکرانی نہیں اے تے کائنات دے سردار دی بیٹی ہے سوال و جواب شروع ہوئے نے یزید نے امام زین العابدین کو پوچھے کہ تواڈی کوئی خواہش کوئی کل کرنا چاہتے ہو میرے امام نے فرمایا میرے بابے دا سر ساڈے حوالے کر دیو اسی آپ اپنے حسین دے سر نو دفن کران گے یزید آندا ٹھیک ہے دوسرے جملے میرے امام نے دیتے کہ سانو قید تو رہا کر دیتا جائے یزید آندا ایندے تے سوچنے ہیں تیسرا سوال کیتا ہے کہ میرے بابے دے قاتل میرے سامنے پیش کرو میرے بابے دے قاتل ساڈے حوالے کرو یزید آندا کون ہے حسین دا قاتل امام فرماندن خولی یزید خولی کو پوچھتا ہے
حسین کو شہید کیتا ہے. ہولی آندا میں حسین دا قاتل نہیں, سنان حسین دا قاتل ہے. سنان حسین نو تو شہید کیتا ہے. سنان آندا جی میں حسین دا قاتل نہیں, شمر حسین دا قاتل ہے. شمر نے حسین نو شہید کیتا ہے. تو یزید بول کے آندا شمر تو حسین نو شہید کیتا ہے. بندہ گندا سی, شمر بندہ گندا سی, حسین دے گلے تے خنجر چلان والا سی, لیکن اس وقت گل چنگی کیتی ہے. آندا ہے حسین دا قاتل میں نہیں, حسین دا قاتل تے ہوئے جن دی حکومت نو خطرہ سی. حسین دا قاتل تے ہوئے جڑا حسین کولو بیعت منگدا سی. حسین دا قاتل تے ہوئے جن نے حسین دے آل محمد دے قافلے نو قید کروایا ہے. حسین دا قاتل تے ہوئے جن نے حسین دے بچیاں نو شہید کروایا ہے. یزید آندا ہے اس سوال تے نظر ثانی نہیں کیتی جائے گی. سجاد تیرا یہ سوال حل نہیں ہوئے گا, کوئی اور سوال کر. آخری سوال میرے امام نے کیتا ہے, فرمایا آج جمعرات ہے, جمعرات دن سے کی تو سیدان دا قافلہ دربار یزید اندر گیا ہے. فرمایا صبح جمعہ ہے, جمعہ دا خطبہ پڑھان دی اجازت مینوں دیو, جمعہ دا خطبہ میں پڑھاواں گا. اور جتے سید موجود ہوئے نا, سید دے ہوندیاں امتی جماعت نہیں کروا سکتا. لیکن ایک علیحدہ بات ہے کہ آج کل سیداں نو پتہ نہیں کی ہو گیا ہے, اگر سیداں نو نماز پڑھانی نہیں آتی, انہوں نے سنت رسول نہیں رکھی, انہوں نے نماز دے طریقے دا نہیں پتا, تو مجبوراً پھر کسی نو تے مسلے تے کھلونا پوے گا. کسی نے تے نماز پڑھانی ہے, لیکن یہ مسلہ وراثت حسین دی, یہ مسلہ وراثت سیداں دی, تے سیداں دے ہوندیاں امتی نماز نہیں پڑھا سکدا. جڑ سب سید موجود ہے, پھر حق ہے کہ سید اگے ود کے نماز پڑھائے, باقی سارے پیچھے کھلو کے نماز پڑھن. ہن شام دا بازار ہے, ملک شام ہے, میرے امام نے فرمایا کہ سویرے جمعہ پڑھان دی اجازت مینوں دے. میں یزیدیاں پیچھے جمعہ نہیں پڑھ سکدا, میں کوفیاں پیچھے جمعہ نہیں پڑھ سکدا. میں حسین دا پتر ہاں, اس نانے دا بیٹا ہاں جن نے امامت سانو عطا فرمائی ہے. نماز میں پڑھاواں گا, خطبہ میں پڑھاواں گا, خطبہ جمعہ دا میں دیاں گا. یزید نے آکھیا ٹھیک ہے, سویرے جمعہ دا تسی خطبہ دے لیا. ہن جدوں بات میں مقامات چ سوا تو ہو گئے, خطبے دی واری آئی نا, تے میرے امام نے فرمایا تواڈے وچ کوئی قصاب ہے؟ قصاب آندے نے کسائی نو, گوشت کرن والے نو. قرآن اندر عربی دے اندر گوشت کرن والے نو کسائی نو قصاب کیا گیا ہے. فرمایا تواڈے وچ کوئی قصاب ہے؟ ایک کسائی اٹھ کے کھڑا ہویا ہے. میرے امام نے سوال کیتا ہے, دس سکنا ہے کہ میرے نانے دی شریعت نے ڈنگر ذبح کرن دیاں کنیاں شرطاں دسیاں نے؟ اے قصاب دس سکنا ہے کہ میرے نانے نے کی طریقہ دسیا جانور ذبح کرنے دا؟ کہ وہ کسائی بولے ہے, قصاب بولے ہے. انہیں کہا جی ساڈے نبی نے فرمایا ہے کہ ڈنگر نو ذبح کرن تو پہلا ان کچھ کھوا پیا لگو, کچھ کھلا پلا لیا کرو, پانی پلا لیا کرو. تے میرے امام بولے نے فرمایا ظالمو, جدو میرے بابے دے گلے تے خنجر چلے آئے, 3 دن دا پیاسا حسین, 3 دن دا میرے حسین نے پانی نہیں پیتا. ذرا جملے سماعت کریا جے, جدو میرے امام نے اے گل کیتی ہے, شام دی مسجد وچ جناب والی کہرام برپائے ہو گیا ہے. شامیاں نے ایک دوجے نال کن جوڑے نے, او یزید ظالما حسین تے ایڈا ظلم کیتا, او حسین نو پیاسیاں شہید کیتا. یزید مسجد وچ موجود ہے, مؤذن نو آندا ہے اذان پڑھ, جمعے دا ٹائم پیا لنگدا ہے, اذان پڑھ جمعے دا ٹائم گزر رہا ہے. جدو مؤذن نے اذان شروع کی تھی اللہ اکبر, میرے امام فرماندے نے میں گواہی دینا. جدو مؤذن نے آکھے اشہد اللہ الہ الا اللہ, میرے امام نے فرمایا اللہ تو سوا کوئی معبود نہیں, کوئی معبود نہیں, میں گواہی دینا او یکتا ہے, او واحد ہے. جدو مؤذن میرے نبی دے نام تے آئے, تیرے تے میرے امام نے فرمایا ہے او اذان پڑھن والے کھلو جا, مینوں ذرا یزید کولو پوچھ لین دے, اذان چ جندہ نہ آیا ہے, او میرا نانا ہے کہ تیرا نانا ہے؟ یزید بول کے آندا ہے تیرا نانا ہے. میرے امام نے مؤذن
مؤذن نو آکھیا اسے نا دا واسطہ ہی چپ کر جا مینوں اپنا خطبہ پورا کر لین دے مینوں اپنی گل پوری کر لین دے اے اونا وقتاں دے لوگ نے جڑے اجے بھی جمعے تے بڑے بڑے کالے اوندن کہ مولوی تقریر لمبی کری جا رہے نے چھڈو جمعہ پڑھاؤ ٹائم پہ لنگدا ہے جماعت کرا دیو جمعہ ہو جائے ناراض نہ ہویا جے اودو یزیدیاں نے اے میرے امام نال کیتا ہے جلدی کرو لیٹ پئی ہوندی ہے اور نماز پڑھیے فرض پڑھیے جمعے دا ٹائم پہ آ جاندا ہے جمعے دی نماز پڑھائی جائے میرے امام فرماندے نے چپ کر جاؤ نام محمد دا واسطہ جے مینوں میری گل پوری کر لین دیو مینوں اپنا خطبہ پورا کر لین دیو مؤذن تھلے بیٹھا ہے یزید دا جسم کمیا ہے لوگ بڑی حلاقت دیا نظران نال یزید ول پہ تکدے نے میرے امام نے کسائی نو آکھیا دوجی شرط کی ہے پہلا تے ڈنگر نو پانی پلا لو کچھ کھلا لو کساب بول کے آندا امام تواڈے نانے نے فرمایا ایک ڈنگر نو دوجے ڈنگر دے سامنے چھری نہ پھیریا جے ایک جانور نو دوجے جانور دے سامنے ذبح نہ کریا جے میرے امام دیاں اکھاں وچ اتھرو آئے نے میرے امام فرماندے نے شامیوں میرے بابے دے سامنے 71 لاشیں ذبح کیتے گئے نے لاشیاں دے گھوڑے دوڑائے گئے نے خنجر چلائے گئے نے پرچھیاں ماریاں گئیاں نے تیر تے تلواراں چلائیاں گئیاں نے 71 لاشیاں نو حسین دے سامنے ذبح کیتا گیا ہے پھر میرے امام فرماتے ہیں اگلی گل بول کسائی بول کے آندا جی نبی نے فرمایا ہے جیڑی چھری نال ڈنگر نو ذبح کرنا ہے انہوں تیز کر لو او دی تار بنا لو او دی تیزی اندر اضافہ کر لو تاکہ جدو ڈنگر دے گلے تے چھری چلے ڈنگر نو تکلیف نہ ہوے ڈنگر دا گلا فوری کٹیا جائے ناڑا کٹیاں جان گل کٹیا جائے جنگر ذبح ہو جائے میرے امام دے آنسو جاری نے میرے امام فرماندے نے شامیوں جیڑا خنجر میرے حسین دے گلے تے چلیا ہے انہوں سنگ لگایا ہویا ہے او سنگلو دے او دی دھار بھی کوئی نہیں رفتار بھی کوئی نہیں تیزی بھی کوئی نہیں میرے بابے دے گلے تے سانگلود خنجر چلایا گیا ہے جدو امام نے گل کیتی ہے شام دے نمازی اٹھے نے بڑا مجمع لگایا ہویا ہے کہرام برپا ہو گیا اوے یزید لانتیا اے نبی دیال نال کیڑا سلوک کیتائی رسول اللہ دی اولاد نال کیڑا سلوک کیتائی جمعہ پڑھایا گیا وقت گزریا قید خانہ سیدہ زینب پاک ایک روایت طرح ہوتا ہے سیدہ سکینہ پاک امام زین العابدین دے کول آئیاں آگے فرماتے ہیں نبیرہ جدو تے قید ہو کے آئے نا اسا ویکھیا بڑے قیدی تواڈے کول آوندے دعا کرواندے تسی دعا کردے ہو تے انہاں نوں قید تو رہائی مل جاندی ہے تے میں بھی تواڈے کول آئی ہاں ویرا دعا کر قید مک جائے تے نانے دے مدینے دی زیارت ہو جائے آخری گل سماعت کرو میرے امام نے دعا فرمائی ہے قید خانہ ہے قید خانے دے اندر امام باہر پہ تکدا ہے تے تکدے کی نے کہ ہوا چل دی ہے جڑی شام وچوں ہو کے مدینے ول پئی جاندی ہے مدینے ول پئی جاندی ہے تے ہوا نو میرا امام پیغام کی دیندا ہے نی مدینے جان والی ہے میرے نانے دے روزے تے جئی تے جا کے آکھی میرا سلام قبول کر لو نانا تواڈی امت نے تواڈے
چھڈیے سید زادیاں قید نے زین العابدین نو قیدی بنایا گیا ہے آقا نظر کرم کرو قید تو رہائی مک جائے تواڈے مدینے دی زیارت ہو جائے ہن جدوں میرے امام نے دعا کیتی ہے میرا وجدان آندے ہوا نو آندے ہون گے آکھی سونے پڑھ سکتا پڑھ لینا آکھی سونے نو وائے نی جے تیرا گزر ہوے پڑھ لو نا آکھی سونے آکھی سونے نو وائے نی گزر ہووے میں مر کے بھی نہیں مردا میں مر کے